انڈیا نہ لڑن جوگے نہیں کہندے نے دیکھیں جی ہم جنگ نہیں چاہتے، امریکہ نہ لڑن جوگے نہیں کہ ان دی مرضی بغیر تسی روس تو ایران تو تیل خریدن نو تیار نہیں کہ امریکہ بہادر ناراض ہو جائے، ایویں ہے کہ نہیں؟ ورنہ 5-7 روپے لیٹر ساڈا ہمسایہ ملک ایران تیل دین نو تیار ہے، لیکن تسی صرف اس بنیاد تے جی امریکہ ناراض ہوئے، امریکہ دی ناراضگی پیچھے قوم نو بھوک مارنا قبول ہے۔ اینی دور دنیا دے آخری کونے چ بیٹھے امریکہ تو ڈر دے ہو تے جیڑا رب شہرنگ تو بھی زیادہ قریب ہے اودے تو نہیں ڈر، جو مصطفیٰ گنبد خضرا وچوں اپنی امت دے دل تے گزرن والی کیفیت تو بھی واقف ہے اودے تو نہیں ڈردے۔ بھائی منو تے صحیح کہ اصل حکومت رب دی، قرارداد مقاصد دے حوالے سارے دے نے، اس پیو دی پہلی سفر کیوں نہیں جو پڑھ دے؟ پہلی سطر پڑھو نا جی تے تانوں پتہ چلے کہ جناب قرارداد مقاصد ہے کیا۔ یہ ملک بنے ہی اس واسطے ایسی کہ دنیا نو دسیا جائے کہ حاکمیت اعلیٰ میرے رب دی۔ اس ملک دے اندر کوئی قانون ایسا نہیں بنایا جائے گا جو قرآن و سنت دے منافی ہو۔ حیرت دی بات ہے، نال قرارداد مقاصد دے تعویذ ویلے ہی پھرو تے نال سود نو جناب کدی 8%، کدی 12%، کدی 15%۔ تواڈے پیو دا ملک ہے، جویں چاہو جناب آ کے تسی قانون بدلو تے بناؤ، پھر تسی رب دے قوانین دے اندر چھیڑخانیاں کرو۔ اے یاد رکھو کہ جیڑا مالک دنیا بنان والا ہے انہوں پتہ ہے کہ دنیا کیویں چلنی ہے۔ اے جڑے سمجھدے نا اپنے آپ کو کہ ساڈی حکومت ہے، جڑے تر گئے نے انہوں نے بھی توبہ کرنی چاہیے تے جڑے اج بیٹھے نے تے ڈاما ڈول نے انہوں نے بھی توبہ کرنی چاہیے کہ تسی سارے کٹھ پتلیاں ہو، تسی سارے بنائے ہوئے بت تے مورتیاں ہو پتر، اج تسی ہو کل کوئی ہو رہے۔